اللہ والوں پیغام لے کے آگے پیارے عیسیٰ کلیم یا اللہ حکم ہوئے فرمایا پتھر نو توڑ پتھر نو توڑ تو دا پتھر وے کے حیران پیا ہونا پتھر نو توڑ حضرت عیسیٰ علیہ السلام نے پتھر نو توڑیا جدو پتھر نو توڑیا ایک بابا جڑا سبز رنگ دی سوٹی لے کے پتھر وچ بیٹھا ہویا بس آخری بات تقریر مکمل ہون لگی ہے بابا سبز رنگ دی سوٹی لے کے پتھر وچ بیٹھا ہاں انگور دا بوٹا سامنے وے بابا روز انگور توڑ کے کھاندا ہے سبز سوٹی ہاتھ وچ لے کے بیٹھا اللہ اکبر اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے بابے نو آواز ماری بابا کنی دیر تو پتھر وچ بیٹھا کنی دیر تو پتھر دے وچ بیٹھا اللہ دے نبی عیسیٰ علیہ السلام نے پوچھے تے بابا بولے مینوں 400 سال ہو گئے اللہ دے نبی عیسیٰ علیہ السلام پریشان ہو گئے تے رابطہ اوتاں کیتا عرض کیتی مولا کنا کو نیک بابا ہوے گا جنوں 400 سال ہو گئے نہ بیوی یاد نہ بچے یاد نہ پینا پیرا یاد کوئی بھی یاد نہیں صرف اللہ ہی اللہ ہے صرف رب رب کیتی جاندہ ہے صرف اللہ اللہ پیا کردہ ہے حضرت عیسیٰ علیہ السلام عرض کیتی مولا یہ دا کڈا اونچا درجہ ہوئے گا اللہ نے فرمایا پیارے عیسیٰ عرض کیتی حکم ہوئے رب العالمین فرمایا یا میں تینوں دساں اندے تو اچھے درجیاں والے بھی ہیں عرض کیتی مولا ارشاد ہوئے رب العالمین دی رحمت نے مسکرا کے فرمایا ان دی 400 سال دی عبادت ایک پاسے میرے یار دے امتی دے 15ویں شعبان دی رات پڑھن والے 2 نفل دا ثواب ایک پاسے